اللہ کا بہت بڑا انعام قاضی اسلام شہین کتابت حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب تے جڑے بھائی باہر کھڑے نے یار یا تے پراں چلے جے ہو آ جاؤ سامنے کھڑے اس بڑی نا گندا جا کرواج پہننا پیا بار بار کوئی نہ کوٹھے ویکھن دے کوئی بلاون دے یا چٹ نوں سٹیج تے واج لگدی چٹ مڑی واج لگدی تہاڈی مہربانی یار آ باہر کھلونا نے آسے پاسے ہو جاؤ یا تے اندر آ جاؤ جزاک اللہ خیر ادھر کر دیا ادھر بند کر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وجزاهم بما صبروا جنة وحريرا اللہ تعالی دی حمد و ثنا درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات آج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام خطبہ جمعہ تو جاری ساری ہے اور رات گئے تک انشاءاللہ جاری و ساری رہے گا اچھی کو انشاءاللہ ملک دے نامبر علماء کچھ بیان خطابات فرما چکے نے اور کچھ انشاءاللہ اپنی باری باری اندر خطاب فرمان گے فاضل نوجوان حضرت مولانا حافظ عبدالرؤف ربانی صاحب حافظ اللہ تعالی تشریف فرمان مناظر اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب حافظ اللہ تعالی خطاب فرما رہے سے میں انتہائی ممنون و مشکور ہاں محترم بھائی محمد اسحاق بٹی صاحب حافظ اللہ تعالی مسجد دی اور آج دے پروگرام دی انتظامی بڑی محبت بڑا پیار محترم بھائی محمد اسحاق بٹی صاحب فرما رہے سن بس حاضری لا کے پہمیں 10 منٹ بیان کر کے چلے جاؤ لیکن دوست احباب انتظار کر رہے نے ضرور آؤ حضرات جدو حادثہ میرے نہ پیش آیا محترم بھائی اسحاق بٹی صاحب اور انہاں دے نال دوست احباب پورا قافلہ حافظ رضوان صاحب اوتے وہاڑی پہنچے اور دعاواں بھی اور بڑی محبت بڑا پیار تو یقیناً
میں اسے دن ہی فیصلہ کر لیا کہ اتنا پیار محبت لمبا سفر طے کر کے آئے نے تو انشاءاللہ میں کوشش ضرور کراں گا. یقیناً ڈاکٹر نے سفر تو منع کیتا ہے. اس وقت مینوں دائیں بازو کندھے دے اندر شدید تکلیف ہے. کچھ پسلیاں دا مسئلہ سی. 2 دن پہلا گردن تے کچھ ٹانکے سنکھلوائے نے. چہرے تے زخم اجے بھی کچھ ہے نہیں. بہرحال اللہ پاک نے بہت کرم نوازی کی تھی. رب دا بہت بڑا احسان ہے. تساں احباب دیاں دعاواں اللہ پاک نے بڑی جلدی تندرستی عطا فرمائی ہے. جڑی ماڑی چنگی کوئی کمزوری ہے انشاءاللہ وہ بھی جلدی ٹھیک ہو جائے گی. اچھی کو انشاءاللہ. بطور حاضری تساں احباب دی زیارت ہو گئی ہے. 1-2 گزارشات تو بعد میں اجازت چاہاں گا. توجہ دل جمی نال پیار محبت نال گوڈے گٹے چھڑ کے ذرا ہوشیار ہو کے بہو. حضرات صحیح البخاری نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دکھ مصیبت پریشانی آزمائش اندر جڑا بندہ حوصلہ کرتا ہے صبر کرتا ہے جنہوں اللہ پاک صبر دی ہمت اور توفیق دے دیندا ہے وہ بندہ انج سمجھے گویا کہ اللہ پاک نے انہوں دنیا اور آخرت دیاں ساریاں نعمتاں بھلائیاں عطا فرما دیتی ہیں. جنہوں اللہ صبر دی ہمت اور توفیق دے دیندا. ادھر میری طرف دیکھو اے صحیح البخاری دی روایت. جنہوں اللہ پاک صبر دی ہمت اور توفیق دے دیندا ہے او سمجھو دنیا آخرت دیاں تمام بھلائیاں اللہ پاک نے عطا کر دیتی. صحیح البخاری نبی پاک صلی اللہ علیہ وسلم بخار دا تذکرہ آزمائش دا تذکرہ پریشانی دا تذکرہ فرما رہے. فرمایا بخار نو مندہ نہ بھولیا کرو. جنہوں بخار چڑھ جاندہ رب ان دی زندگی دے گناہاں نو معاف فرما دیندا. ایک آدمی بیٹھا ہے آندہ سونیا بخار کی ہوندا ہے آزمائش کی ہوندی. ادھر میری طرف ایک پریشانی کی ہوندی ہے. میرے کدے سر دے اندر پیڑ نہیں ہوئی. مینوں کدے کوئی تکلیف نہیں ہوئی. مینوں کدے کوئی دکھ تکلیف پریشانی نہیں آئی. تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اٹھ کے کھڑا ہو جا میری مسجد میری مجلس وچوں نکل جا. انج لگدا ہے جویں تیرا میرے نال کوئی تعلق نہیں. حضرات کئی بندے آندے نے سانو کدے تتی ہوا نہیں لگی ساڈے کدے سر چ پیڑ نہیں ہوئی. خدا دی قسم انہوں نے فکر کرنی چاہیے. حضور نے فرمایا جن دے دل اندر رائی دے دانے دے برابر ایمان ہے رب انہوں چیک کردا ہے. تے جڑا آندا میرے سر اندر پیڑ نہیں ہوئی انہوں فکر کرنی چاہیے پتہ نہیں ایمان بھی او دے دل اندر ہے کہ کوئی نہ. توجہ میری طرف رہے. امام کائنات محمد الرسول اللہ ایک اور حدیث ہو بھی صحیح البخاری دی ذرا کہو گا صلی اللہ. میں تو چلو بیمار بندہ نالے سفر بڑا لمبا کر کے آئے ہیں تساں تے ماشاءاللہ تندرست ہو. اللہ پاک تانوں تندرستی دے. اچھی کو صلی اللہ. اجے سارے نہیں بولے گوڈے گٹے چھڑ کے او جڑے پیچھے بھرا بیٹھے نے او بھی کہو صلی اللہ. ذرا سجا بازو کھڑا کر کے اچھی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم. میں 2 جملے پیش کراں تساں جاگ پاؤ پھر حدیث سناواں تے میں اجازت چاہاں. ادھر میری طرف ویکھیا جے صرف 2 کو جملے پڑھاں گا تسی جاگ کے محبت نہ سبحان اللہ کہنی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بچپن ہے. ماں حلیمہ حضور نو چم رہی ہے سینے لا رہی ہے کھڑا رہی ہے تے ماں حلیمہ پتہ کی آندی ہے آکھے حلیمہ لوری میں سنینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں. نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ قاری اسماعیل عتیق صاحب. میں بیمار آئیں دا مطلب یہ نہیں کہ انہا بھی بیمار میں پتہ نہ لگے تسی چپ کر کے دال آ کے بیٹھے رہو. ایک واری کہو سبحان اللہ. او پرانے کرنٹ انشاءاللہ 2-4 دنوں 10 دنوں دوبارہ آ جان گے انشاءاللہ. اللہ پاک دا شکر ہے رب نے کوئی دین دا کم لینا سی. اللہ پاک نے
دین دا کم لینا سی، اسے واسطے 4 سال 4 زندگی دے دن دے دیتے نے۔ دوست احباب ویندے نے اتنا خطرناک حادثہ گڈی انہوں نے بچن دے امکان نہیں، لیکن اے اللہ پاک دی رحمت ہے۔ دعا کرو کہ اللہ پاک زیادہ تو زیادہ دین دا کم لے۔ حضرات یقین جانو سفر لمبا، میرے کھبے پاسے انتہائی تکلیف ہے، لیکن میں جدو قرآن پڑھنا، نبی پاک دی حدیث سنانا، خدا دی قسم بڑا سرور مزہ ہوندا ہے۔ تکلیف گھٹ جاندی تو دعا کرو اللہ رحمت کرے۔ میں صرف 10 تو 12 منٹ محترم قاری صاحب نال بھی وعدہ کیتا ہے، تو ذرا تسی کہو خا ایک واری آمین، اللہ پاک مہربانی فرمائے۔ آکھے حلیم لوری میں سنینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں تو سمجھا سونا جھولا میں جھولینیاں میرے ہاتھ دے سیتے ماں حلیمہ کہہ رہی ہے میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے تے جدو نبی پاک ہولی ہولی تر دینے ماں حلیمہ کہہ رہی ہے چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال وینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں آنکھیں حلیم لوری میں سنینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں گھر وچ حلیم پھر دی ہس دی ویڑے وچ حلیم پھر دی ہس دی سکیان اسحاق پھر دی دس دی سکیان اسحاق پھر دی دس دی مینو اے حسیندائے مینو اے حسیندائے انو میں حسینیاں مینو اے مینو اے حسیندائے انو میں حسینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں آنکھیں حلیم لوری میں سنینیاں تو سمجھا سونا جھولا میں جھولینیاں تھوڑا کو اور جاگ پو ایک واری کہو سبحان اللہ ایک کوئی نبی پاک دی حدیث سناواں گا لیکن وہ تو پہلے جاگنا پڑے گا ذرا ایک دو جملے اور پیش کراں ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذرا بازو کھڑا کرو گا کہو سبحان میرے نہ دائیں بازو اندر انتہائی تکلیف میں بازو اوپر اٹھاواں کندھے نو کچھ مسئلہ ہے تو انشاءاللہ اللہ مہربانی کرے گا تساں ذرا سجا بازو کھڑا کر کے کہو سبحان اللہ ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کراں اوندے حسن و جمال دا ذکر کی کراں اوندے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ سارا اوندہ تابیدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا اللہ تیرا نبی نال پیار ویکھیا
سب نالوں سونا تیرا یار ویکھیا اگلا جملہ بڑا کمال جے امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اما عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا یاراں نال ستا اوتھے یار ویکھیا یاراں نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا حضرات میں گزارش کر رہے ہیں قرآن آمد ہے وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا اللہ ذوالجلال فرماندے نے حوصلہ صبر کرنا صبر دی جزا تے بدلہ کیے جنتاں وحریرا صبر کرنے والے اندہ ٹھکانہ جنت ریشمی حلے لباس قرآن دا دوجہ مقام یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین ایمان والیو نماز اور صبر دے ذریعے اللہ پاک کل مدد حاصل کریا کرو اللہ پاک نمازیاں تے صبر کرنے والے اندے نال صحیح البخاری دی حدیث سنو آمینہ دے لال مسجد نبی اندر بیٹھے نے نوجوانوں میرے او بابے ہو اللہ دا واسطہ میری طرف ایکو غلطیان نہ سنو حضور مسجد نبی اندر بیٹھے اسامہ بن زید آئے رضی اللہ تعالیٰ نو صحیح البخاری اندر لکھے آئے اسامہ نو پیجن والی نبی پاک دی بیٹی سیدہ زینب آنکھو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نا سیدہ زینب نے پیجیا ادھر میری طرف دیکھو سیدہ زینب دا اکلوتا دودھ پیندہ بیٹا دودھ پیندہ چھوٹا جیا بیٹا آخری ساواں تے ہچکیاں لے رہے ہیں اولاداں والے ہو بیٹیاں والے ہو کل سنیاں جے نبی پاک دی بیٹی نے اسامہ بن زید نو پیجیا اسامہ جا میرے ابو جی دے کول جا کے کمی سونیاں تو اڈا نواسا بیمارے تو اڈی بیٹی بلا رہی ہے اللہ جانے تو اڈے نواسے نو کی ہو رہے آئے آکے اپنی بیٹی دی گل سن لو اسامہ بن زید دوڑے نبی پاک دے کول پہنچے نے میرے مرشد پاک نو اسامہ آمدہ سونیاں تو اڈی بیٹی نے بلایا تو اڈا نواسا آخری سامتے تو اڈی بیٹی زینب بلا رہی ہے آؤ آکے زینب دی گل سن لو میرے آقا فرماندے نے اسامہ جا میری بیٹی نو میرا پیغام دے دیں کمینی بیٹی یہ پتر دے دکھاں تے پریشانی تے صبر کر اللہ پاک کو صبر تے اجر دی امید رکھ پتر دے دکھوں وے کے حوصلہ کر اللہ پاک کو اجر و ثواب دی امید رکھ اسامہ نبی پاک دا پیغام لے کے دوڑ کے سیدہ زینب دے کول آئے نے آندے نے زینب جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے نی بیٹی ہے حوصلہ کر پتر دے دکھنو وے کے صبر کر اللہ پاک کو ثواب تے اجر دی امید رکھ اے اسامہ نے پیغام دے دیتا کچھ دیر گزری یہ لوگ کو میری طرف ویکھے آجے تھوڑی دیر گزری پتر حج کو لے رہے ہیں زینب آخر مائیں پتر دا دکھ برداشت نہیں ہویا اولاد دا صدمہ برداشت نہیں ہویا رو کے دوبارہ دوجی مرتبہ
اسامہ نو بلا کے آندیاں نے اسامہ جا میرے ابو جی دے کول میرے ابو نو کمی سنیا تھوڑے نواسے نو اللہ جانے کی بندہ پیا تھوڑی دیر لی آؤ آ کے گل سن جاؤ اسامہ بخاری اندر لکھے ہیں دوجی مرتبہ دوڑ پہ دوسری مرتبہ دوڑے تے دوڑ دیاں میرے تیرے پاک پیغمبر دے کول پہنچے نے جا کے آندہ سونیا اللہ دا واسطہ تواڈی بیٹی بلا رہی ہے میرے آقا فرماندے نے اسامہ جا میری بیٹی نو پیغام دے نی بیٹیے پتر دے دکھاں تے پریشانی تے حوصلہ تے صبر کر اللہ پاک کولوں اجر و ثواب دی امید رکھ اے دوجی مرتبہ پیغام دے کے بھیجیا اسامہ دوڑ کے پیغام لے کے دوجی مرتبہ آئے میرے مرشد پاک دی بیٹی ابو دا پیغام سنے انج پتر نو گود اندر پھڑے آئے تے روئی جاندیاں نے اور رائے ونڈ دے ہو باسیو اولادان دا دکھ علماء اساتذہ بزرگ بیٹھے نے خدا دی قسم اولادان دے صدمے ماپیاں نو وقت تو پہلا بڑیاں کر دین دے نے اولادان دے دکھ ماپیاں نو تڑپا دین دے نے قرآن آندے حضرت یعقوب نبی اولاد دے صدمے دی وجہ نال رو رو کے اکھان دی بنائی ختم ہو گئی یوسف دے دکھ نے یعقوب نبی نو لمیاں کر کے رکھ دیتا ہے حضرات میں دعا کرنا چاہنا اللہ جے اولاد دیتی آ انہاں دے مقدر نصیب چنگے بنائے اللہ بیٹیاں دے نصیب چنگے بنائے آمین کو اللہ پتران دے نصیب چنگے بنائے پتر نو دکھ آیا ہے ہچکیاں لے رہے ہیں ماں رون لگ پئی کہن والی نے بڑی پیاری گل کہیے جڑی کہن والی آپ پاویں جویں دیئے لیکن گل چنگی کر گئی ہے اے پت ہٹا تو نہیں لب دے اے پت ہٹا تو نہیں لب دے تو لب دی پھریں بازار کڑے اے سودا نقد بھی لبدا نہیں تو لب دی بھریں ادار کڑے زینب آخر مائیں پتر دا دکھ ہچکیاں ماں کلو برداشت نہیں ہوندیاں سیانے آندے نے پت کپت ہو جاندے نے ماپے کماپے کدی نہیں ہوندے اے مائیں ایک میم ماں والی ایک میم محمد والی صلی اللہ علیہ وسلم ایک میم مکے والی ایک میم مدینے والی ایک میم موت والی ہے ساری امیمہ نے محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے ہے ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے ہے جے زندہ نے قدر کریا کرو جے تر گئیاں دعاواں کریا کرو اے نیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں اے میرے اللہ جنہ دیاں ماواں فوت ہو گئیاں قبرانو جنت دے باغ بنا محترم بھائی اسحاق صاحب دی والدہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما اے نیاں گوڑیاں جھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگوں کنے درد ونڈون آئے ایویں بوا کھٹ کے کنے آن آئے ایویں رولے پانا کاواں ایویں رولے
لبدیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں کم ایک دوستا آکھاں تینوں کر جاویں ماں دے مرن تو پہلا پہلا مر جاویں نہیں تے جاگتے پھر مرن تھاواں لبدیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں ماں دا اسحاق انت وچھوڑا سینائے ماں دا لوگو انت وچھوڑا سینائے پھر آپے ڈگنا آپے اٹھنا پینائے میرا پت بسم اللہ اٹھ پت بسم اللہ دیاں پھر دعاواں لبدیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں زینب آخر ماں کل پتر دا دکھ نہیں جریا گیا حضرات میری طرف ویکھیا جے میری طرف ویکھو تیسری مرتبہ زینب رو کے اسامہ بن زید نو آندی اسامہ اللہ دا واسطہ ہی میرے ابو کل تیجی مرتبہ جا کے کمی سونیا توانو رب دی قسمے رب دا واسطہ ہے تواڈی بیٹی قسم دے کے کہہ رہی ہے ہن انکار نہ کرو بیٹی دی آ کے گل سن لو اسامہ بن زید تیجی مرتبہ دوڑ کے گئے بخاری اندر لکھے ہیں میرے آقا نو جا کے اسامہ اندہ سنیا تواڈی بیٹی نے واسطے پائے نے قسم دتیاں نے ترلے پائے نے انکار نہ کرو آ کے بیٹی دی گل سن لو تواڈا نواسا شدید دکھ دے اندر پریشانی اندر آخری ہچکیاں لے رہے ہیں تواڈی بیٹی بلا رہی ہے میرے مرشد پاک اٹھ کے تر پہ صحابہ کرام نال نے حضرات نبی پاک جدو بیٹی دے کرے پہنچے نے سیدہ زینب نے پہلی فرصت اپنا بیٹا اپنا لال چکے ہے آمینہ دے لال دی گود اندر دے دیتا ہے نبی پاک دی گود اندر بیٹے نو بٹھایا ہے میرے آقا نے انج تلیاں تے نواسے نو چکیا نواسا ہچکیاں لیندہ ہے جویں ساواں والی ڈور ٹوٹ رہی ہے آمینہ دے لال دے صبر دے بند ٹوٹ پے جگاں دے پیر رون لگ پے حضور دیاں اکھاں چو چم آنسو نکل پے سعد انصاری صحابی اگے بڑھ کے میرے نبی پاک دے کندہ انور تے ہاتھ رکھ دے آندہ سونیا تسی روندیاں نو چپ کران والے ہو آج آپ ہی روئی جاندے ہو گل کیے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے ہوئے سعد اے جذبہ شفقت دیاں سونے ہر بندے دے دل اندر ہمدردی ہوندیے دکھ ہندے درد ہندے جذبہ ہندے آقا فرمان دینے ہمدردی دیاں سونے انج دا رونا جائزے پٹنا نہیں چاہیدہ اکھاں دا رونا جائزے ماتم نہیں کرنا چاہیدہ اکھاں دا رونا جائزے واویلا تے سینہ کو بھی نہیں کرنی چاہی دی ادھر بچے نے آخری ہچکی لئی ساواں والی ڈور ٹوٹ جان دیئے میرے مرشد پاک ویندے نے اچھی میرے آقا پڑی جان دے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون
منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسی نو پتا کل کی ہونا کل تے دور دی گالا ہونے ہی پروگرام تو بعد ساڑھے نہ کی بنن والا کون جان دے بولو کون جان دے منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسی نو پتا کل کی ہونا او بھائی رب کولوں ڈریے اچا دم نہ پہ بھریے او بھائی رب کولوں ڈریے اچا دم نہ پہ بھریے بہتا مان نہ پہ کریے نہیں جھٹ دا ویزا نہیں جھٹ دا ویزا نہیں کسی نو پتا کل کی ہونا منی رب دی رضا سب جان دے خدا نہیں کسی نو پتا کل کی ہونا ہووے او جو رب نو بھانا پسند رب دی پسند ہووے او جو رب نو بھانا لکھیا پاس نیوں جانا ہووے او جو رب نو بھانا لکھیا پاسے نیوں جانا پاویں جڈا بھی کوئی سیانا ہو جاندی خطا ہو جاندی خطا نہیں کسی نو پتا کل کی ہونا منی رب دی رضا منی رب دی رضا سب جان دے خدا نہیں کسی نو پتا کل کی ہونا آوے حکم الہی پیش جاندی نہ کائی آوے حکم الہی پیش جاندی نہ کائی منی رب دی رضا سب جان دے خدا نہیں کسی نو پتا کل کی ہومن حضرات واللہ یقیناً میرا دل کر رہا جی کر رہا میں بیان کردہ جاؤں میں نے اللہ پاک ہمیں بڑا ذوق شوق دیتا ہے طبیعت ساتھ نہیں دے رہی انتہائی شدید تکلیف اندر جڑے چند باتاں انشاءاللہ اے میرا تو اڑے نال ادھار ہے اگلی ملاقات اندر انشاءاللہ لا دیاں گا جڑیاں کوئی چند باتاں بیان ہوئی نے اللہ میری تواڈی حاضری قبول فرمائے انشاءاللہ باقی باتاں اگلی دفعہ اللہ پاک میری اور تواڈی حاضری قبول فرمائے میں تمام بزرگ منونوں مشکور ماشاءاللہ تساں دعاواں کیتیاں نے تے مزید دعاواں دی اپیل اور درخواست ہے آمین وآخر دعوانا ان الحمدللہ